بابے ہوراں دا کلام اے وی شعلے ویکھ نقاب وچوں عاشقاں نوں، شعلے ویکھ نقاب وچوں عاشقاں نوں، بھانبڑ وچ محبتاں بھڑکدے رہے۔ جھلی جھال نہ موسیٰ کلیم اللہ، جلوہ ویکھ بے ہوش نیں پھڑکدے رہے۔ واہ واہ۔ وس آ قدرت قدیم دا پراں کدھرے، ڈورو عقلاں دے اراں ای کھڑکدے رہے۔ اوہتوں وی اگے گئے آپ قصور منداں، جتھے جبریل جے ڈردے تے دھڑکدے رہے۔ واہ بابا جی واہ۔ تے سن ہاں کیویں معراج دا پندھ مکا، سن ہاں کیویں ایہہ معراج دا پندھ مکا، دلا ایویں نہ ذہن نوں تنب پیا۔ جتھے جا حضور دی نظر پہنچی، اوتھے جا براق دا سنب پیا۔ لہندا تے چڑھدا کسے نہیں ڈٹھا، راہی اسرا دی ماردا جھنب پیا۔ جہادی اوہ فقیر اے اج تائیں، دلاں میلیاں نوں چاڑھے کھنب پیا۔ واہ واہ جی واہ۔ تے محمد بوٹے دا تھوڑا جیہا کلام میں شائع کرن لگا۔ واہ واہ، واہ جی واہ۔ چھوٹی بھین اک کھرل دی نام چھتی، مرزا تے صاحباں ہوئے نیں، تے بوٹا شاعر ہویا بڑا جد نام گجرات دا، ذات دا ارائیں سی۔ جد نام مطلب وی شاعر ہویا اے، تے اوہنے مطلب وی صاحباں دا تے مرزے دی کلام شاعری دے وچ مطلب وی ظاہر کیتی اے، تے اوہ میں تہاڈے اگے شائع کرن لگا۔ ماشاءاللہ۔ چھوٹی بھین اے کھرل دی نام چھتی، چھیتی دوڑ کے اوس ول گئی آ اوئے۔ گھوڑی پکڑ لغام تھیں، کہے رو رو، کتھے چلیا میریا بھائیا اوئے۔ جانا تد نوں خواہ مخواہ، شاہ دی مجھ دی کاس نوں رچائی آ اوئے۔ میرا کاج خراب کر چلیا اوئے، ویرا ایہہ کی گل بنائی آ اوئے۔ ہوندے مان بھیناں پیارے ویر سندے، وچ غماں دے خوشی رلائی آ اوئے۔ اڈ جائے جہان تھیں اوہ صاحباں، جیہدے واسطے باغ اوہ ٹھائی آ اوئے۔ محمد بوٹیا من دیاں من رہیاں، کوئی آس نہ توڑ چڑھائی آ اوئے۔ تے واگوں پکڑ کے کھرل نوں بھین کہندی، کھیوے شہر کی چلیا لین ویرا، اوتھے میر شبیر جو صاحباں دے، تیری جان سندے ویری ہین ویرا۔ راتیں ستیاں دا خواب زبون ڈٹھی، گئے دلے دے چا تے چین ویرا۔ تینوں ویریاں قتل الحاق کیتا، خوف رب دا نہ قرین ویرا۔ تیرے انگ کرنگ تے کانگ بولن، گرجاں ماس نوں آن کے کھان ویرا۔ تے تیری لوتھ رلیندڑی وچ کلر، جیویں کربلا شاہ حسین ویرا۔ تے گلی گلی اندر پیا سوگ تیرا، نعرے مار روندے ساک سین ویرا۔ تے محمد بوٹیا اج نہ جا تھیوے، من گھولیاں اج میں بھین ویرا۔ تے واگوں چھڈ بھینا میں تے نہیں رہنا۔ ایہہ گل شاعراں نے ایسے ڈھانچے دی کیتی اے، جدوں بندہ فوت ہو جاندا اے نا، تے گل بوٹا پیا اودوں دی کردا اے۔ مرزا مردے دا ناں دسیا گیا اے، تے نہ اوہ رہندا ہووے تے گھرے آئے رکھ نہیں سکدے۔ واگوں چھڈ بھینا میں تے نہیں رہنا۔ گلاں کرنی اے وانگ دیوانیاں دے، خواباں سچیاں ساریاں ہون ای ایویں خواب خیال زنانیاں دے۔ واہ، واہ۔ جچر زندگی اے اچر نہیں ڈر کوئی، دشمن لاہن جا لکھ ترانیاں دے۔ جیہڑی رات دے وچ عبور میری، اوہ تے رات نہیں وچ ستانیاں دے۔ بن دتیاں رہن دریا ناہی، عاشق رہن نہ نال بہانیاں دے۔ تے لگے نیوں نہیں چھپدے جگ اندر، لگی اگ نہ چھپے ہیٹھ کانیاں دے۔ تے صاحباں گھر چٹھی مینوں سدیا سو، لکھے حرف توں وڈیاں طعنیاں دے۔ سدے یار تے فیر نکار کریے، ہوندے کم نہیں یار یارانیاں دے۔ محمد بوٹیا تخم اسیر جیہڑے، یار مرن جاں پچھے جیرانیاں دے۔ تے سسی آکھیا، صبر نہیں مول آؤندا، ٹٹ گیا اے صبر قرار میرا، آؤندا خان جوان نہیں نظر مینوں، جیہدے نال سی خاص پیار میرا۔ واہ واہ۔ جیہدے نال سی خاص پیار میرا، کیتا ظلم یتیمنی نال اوہ تاں، لاہیا ظالما گلے دا ہار میرا۔ ٹٹ پین جوانیوں رہن نہیں، کھڑیا لد جنہاں غم خار میرا۔ تسیں کرو دعا خدا اگے، میلے چا مینوں پنن یار میرا۔ اوہدے باجھ ہن رہن محال ایتھے، ڈیرا چل ہوسی جنگل بار میرا۔ تے جاساں مگر جانی، دیساں جان اپنی جانی، باجھ ہن حال خوار میرا۔ تے گناہگار میں یار دے مگر جاساں، رکھے یا مارے اوہ پالن ہار میرا۔ واہ بابا جی۔ سئیاں آکھیا، فیر وی صبر بہتر، بے صبری دے وچ خواریاں نیں، صبر والیاں نال میں ربا کے آیتاں وچ قرآن دے تاریاں نیں۔ واہ واہ۔ صبر والیاں نال میں ربا کے آیتاں وچ قرآن اتاریاں نیں۔ دتی حد مکا حسین صابر، چا کے صبر دیاں پنڈاں بھاریاں نیں۔ اوہناں ہائے تے سی نہیں مول کیتی، وارو وار سبھناں جاناں واریاں نیں۔ توں وی صبر کر، ملے دا اجر تینوں، صبر حوصلے سنگتاں تاریاں نیں۔ گناہگار نہیں ایتھے کسے بیٹھ رہنا، اوہدے اک دن ہون تیاریاں نیں۔ تے سسی آکھیا سار وچھوڑیاں دی، سسی آکھیا سار وچھوڑیاں دی، جیہدے پیش آوے اوہ جاندا اے۔ جنہاں لائیاں جدائیاں نہیں مول آئیاں، واقف کار کی غماں دی کان دا اے۔ پچھو سگراں نوں حال وچھوڑیاں دا، کس طرح گزریا وقت انجان دا اے۔ یوسف باجھ ہنج نال یعقوب ہوئی، رہیا پتہ نہ جان جہان دا اے۔ تے 40 سال جدائیاں دے وچ رنا، بوہا رکھ کے بند مکان دا اے۔ تے وچھڑ جاندے نیں جنہاں دے یار جانی، آؤندا صبر نہیں اللہ جاندا اے۔ گناہگار میں یار دی دید کارن، طعنہ جھلیا کل جہان دا اے۔ بلے بابا جی۔